ٹائم گھر آئی ہاں تے میں کہیا چلو ہانڈی بنا لیندی ہاں۔ دیواراں دیکھو بالکل چھوٹی چھوٹیاں وا۔ ایہہ انگیٹھی تے سمجھو کہ ایتھوں دی کوئی پیر کھڑ کے تے اودھر نوں جا سکدا وا تندور۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھرا ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ تے اج دا ولاگ کردی ہاں شروع۔ جی آٹا ختم ہویا سی تے ہن جا کے نا آٹا لے آنے آں چکی توں۔ ماشاءاللہ کنے بنگلے بیٹھے ہوئے آ جیہڑے مربعیاں دے وچ۔ اوہ بگلے نا، بنگلے نہیں گے، بنگلے کہی۔ الحمدللہ جی، راستے چ اسیں آ رہے سی تے نا ماشاءاللہ سانوں نا توت نظر آئے آ اور اسیں کہیا چلو توت کھا لئیے۔ ماشاءاللہ جی، اج اسیں پکان لگے آں جی بھنڈی، سوری، گھیا توری۔ مقدس نے کٹ لئی اے۔ اسیں ہور دراصل اج لیٹ گئے آں۔ اج ہی ہو گیا، مینوں لیٹ ہو گئی، کیونکہ جداں کہ تہانوں دسیا سی کہ واقعہ ہویا سی ساڈے نال، تے کل دی میں فیر آپی ہوناں کول ہی سیگی تے فیر راتی گئی آں تے اج میں شام ٹائم واپس آئی سی، ڈر دی وجہ توں گھر آئی نہیں سیگی۔ تے شام ٹائم فیر گھر آئی آں تے میں کہیا چلو ہانڈی بنا لیندی آں۔ دیواراں دیکھو بالکل چھوٹی چھوٹیاں وا۔ ایہہ انگیٹھی تے سمجھو کہ ایتھوں دی کوئی پیر کھڑ کے تے اودھر نوں جا سکدا وا۔ تندور دے وی جگہ ہیگی آ۔ اس کر دیواراں جیہڑیاں نا تھوڑی اچیاں ہونیاں۔ اوہ اللہ خیر کرے گا انشاءاللہ تعالیٰ، اللہ پاک نے چاہیا تے ضرور ہو جان گیاں، کر لواں گے انشاءاللہ، اللہ ضرور ہمت دے گا۔ بجلی وی چلی گئی ساڈی۔ ہاں جی، فائدہ ہن لالٹین دا، ساری روشنی ہیگی مقدس، آسانی نال جی اسیں ہن سبزی سبزی کٹ رہے آں۔ الحمدللہ جی، سبزی تے کٹی گئی اے تے ہن برتن جیہڑے واش کر لینے، جنا چر میں ہانڈی بنانی اے۔ وی پریشانی دے وچ ہی نا گزرنا وا، رات گزرنی، کیونکہ ایہہ پریشانی دی وجہ توں نا ہانڈی جیہڑی نا میں نہیں بنائی سیگی تے اج لیٹ آئی آں آپی ہوناں ولوں تے فیر آن کے تے میں ہانڈی بنانی شروع کر دتی اے۔ اور ڈر تے رہنا وا، کیونکہ جنی تک دیوار اچی نہیں نا ہوندی، اونی دیر تک ڈر رہنا، کیونکہ فیر وی نا اپنے خیال نال رہنا پینا، کیونکہ کوئی پتہ نہیں کہ کوئی آ جاوے، اللہ معاف کرے تے پر اللہ تعالیٰ بچاوے۔ ماشاءاللہ جی، کالی توری وی کٹ لئی۔ ہاں جی۔ پیاز وی کٹ لئے تے ٹماٹر کٹنا؟ ہریاں مرچاں، ٹماٹر، ادرک، لہسن تے کٹ لیا۔ پیاز، ٹماٹر جیہڑا نا ایداں ہی رہنا وا۔ اچھا، اچھا۔ تے ہن صرف ایس دیگچی دے وچ سارا سامان پا کے فیر خشک مصالحے جیہڑے آ رکھے نیں، ایہہ وچ پانے۔ چھیتی کر لے یار، بھکھ بہت لگی کھڑی اے۔ کبوتراں دی آواز کیوں آندی پئی؟ پتہ نہیں۔ کبوتر ٹکے سی اٹاں دے کے؟ کبوتر ہی نا ساڈے ڈر ڈر جان۔ چلو صحیح، اٹاں دتیاں ہوئیاں۔ مقدس، آٹا گن لیا؟ ہاں جی۔ آٹا گن کے رکھ لیا۔ اچھا، آٹا گن لیا۔ صرف ہانڈی اے کہ ہانڈی رکھ کے نا تے نال ہی روٹی بناواں گے۔ جداں ہانڈی پک جائے گی نال روٹیاں۔ گرم سالن ہوئے، گرم روٹی۔ اور اج نا ڈر ڈر دی وجہ توں ہی نا اسیں رات دی روٹین جیہڑی اپنے بھین بھائیاں نال شیئر کر رہے آں۔ اور تسیں ساڈی ویڈیو دے نال رہنا، انشاءاللہ بہت اچھا ولاگ بنے گا۔ الحمدللہ جی، ایدھر دی سائیڈ تے صفائی میں کر لئی اے تے میں کہیا چلو پانی جیہا چھڑکاندی آں تے ایتھے گھڑے رکھ کے نا تے دھو دینی آں۔ تے ویسے ہی دھپ اینی تیز آ تے ہوا وی چلن ڈئی تے سک جانی۔ ایہہ کہ گارا نہیں بنے گا۔ گرمی بہت اے، صفائی کردے نا تے پیاس لگ جاندی بہت زیادہ، تے اس کر کے نا ہن گھڑے دا ٹھنڈا پانی پینا۔ الحمدللہ جی، کچن دی تے میں صفائی کر لئی اے تے ہن لکڑاں جیہڑیاں سی میں کچن چ جوڑ تیاں، کیونکہ باہر پانی چھڑکانا تے فیر لکڑاں گلیاں ہو جانیاں۔ اس لئی ایتھے رکھ تیاں۔ ہن پھونکنی وغیرہ ایہہ چک لینے۔ فیر ایتھے دی جیہڑی انے کو حصے دی صفائی جیہڑی بس رہ گئی، اوہ کر کے تے فیر باقی جیہڑے گھر دے کم ہون گے، اوہ وی تہاڈے نال انشاءاللہ شیئر کراں گے۔ تندور تے نا ساری اٹاں ڈگیاں تے اج سارا تندور جیہڑا نا ٹٹ گیا وا۔ تے ہن اماں جی آن گے نا تے اماں جی ایہنوں صحیح کرن گے، کیونکہ اماں جی کہندے کہ تہاڈے کول جیہڑی، جداں میں صفائی دے نال کردی نا، اوداں تہاڈے کول لپ نہیں ہوندا ہیگا۔ تے اس کر کے اماں جی نے خود آن کے تے تندور نوں سیٹ کرن گے، کیونکہ اماں جی صحیح کردے ہوندے نیں۔ بسم اللہ الرحمن الرحیم جی، دودھ اپر رکھ دتا بوائل ہون واسطے۔ تے اج میں بنان لگی ہاں جی کھیر، اور کھیر جیہڑی اے نا ڈبے والی ہوندی اے، اوہ میں بنان لگی ہاں۔ کافی دناں توں نا کوئی دل کر رہیا سی کہ مٹھی چیز گھر دے وچ نہ بنائیے، تے اج اللہ تعالیٰ نے ہمت دے دتی، طاقت دے دتی، تے اج میں بنان لگی ہاں جی کھیر۔ اور ماشاءاللہ جی، ہوا وی ماشاءاللہ بہت اچھی چلن ڈئی اے، ٹھنڈی ٹھنڈی، موسم وی اچھا وا، تے میں کہیا چلو کیوں نہ سیویاں بنائیاں جان۔ جیہڑی سیویاں کہتا، کھیر بنانی اے، تے کھیر جیہڑی اے نا ڈبے والی میں بنا رہی ہاں۔ اس برتن دے وچ کبوتراں واسطے رکھدے نیں تے کبوتر وی پانی پیندے اور پرندے وغیرہ، کوے، چڑیاں، مطلب کہ سارے پرندے جیہڑے نا آن کے ایتھے پانی پی کے جاندے آ۔ چلو ایہہ اے کہ پرندے چلو بے زبان نیں، پانی پیندے، چلو دعاواں تے دیندے ہونے آ۔ ہن تاں گرمیاں آ گئیاں نیں تے تسی وی اپنے گھر دے وچ نا برتن ایداں دا لے کے، پانی پا کے تے روٹی شوٹی ایداں دی کوئی چیز پا کے رکھیا کرو۔ نالے اک تے ثواب ملیا کرے گا، اک گرمی ہوندی اے نا تے جداں آپاں نوں پیاس لگدی تے پرندیاں نوں وی تے پیاس لگدی ہونی اے۔ چلو ایہہ کہ چلو اوہناں دی پیاس واسطے پانی بندہ رکھ دیندا، چلو پیون گے، جیہڑا جیہڑا پرندہ پیے گا دعا وی دے گا انشاءاللہ۔ ساڈے تے نا گرمیاں سردیاں مطلب کہ پیا ہوندا، یعنی کہ پورے سیال۔ سردیاں چ پانی رکھی دا، گرمیاں چ وی، کہ چلو۔ اور ساڈے جیہڑے کبوتر آ نا، ایہدے وچ نہاندے وی آ کیری دے وچ جدوں پانی کھڑا ہووے۔ اج میری کبوتریو، تہاڈا پانی وی پا دتا وا، پین واسطے وی تے نہان واسطے وی۔ تے آ کے نالے پانی پی لو تے نالے نہا لو۔ آ جاؤ ہن باہر۔ دو، تن ہی انڈے دتے۔ پہلے دو انڈے سی، اک انڈا ہن۔ جدوں اسی کم شم کتے اگے پچھے ہوئیے نا کمرے چ یا اورا پراں ہوئیے، نہ نظر پوے نا، تے اس کر کے ایہناں نوں ڈھک دئی دا کہ بلی نہ لے جاوے۔ تے جدوں آمنے سامنے اسی ہوئیے نا، تے فیر ایہناں نوں چھڈ دئی دا تاکہ ساڈی اکھاں دے سامنے سامنے کھیلدے رہن، تے بعد چ فیر ایہناں نوں اتار دیندے۔ ہن وی اگ لگ گئی تے میں کہیا چلو ہن پہلے لگی نہیں سی، اس کر کے میں کہیا چلو جا کے اوہنوں تیکر تکڑا نال اگ لا دئیے تے پانی پا دیواں۔ تے اگے جیہڑا نا ادھی کبوتر سی اگے کمرے دے وچ سیگے، میں کچن چ سی، میرا کوئی دھیان نہیں سی ایدھر۔ تے اماں جی وی اپنے کم نوں لگے ہوئے سیگے تے پچھوں کتے کبوتر نا، اگے اک کبوتر لے گیا، فیر دوسرا لے گئی بلی نا، دو کبوتر ایداں ہی لے گئی آ تے تن رہ گئے سیگے۔ تے ہن اوہناں نے انڈے دتے سی، فیر اوہناں چ دو بچے ہوئے، فیر پنج ہو گئے۔ ہن تن انڈے اوہناں نے ہور دتے آ تے ہن سمجھو کہ چھ، پنج، چھ، ست، اٹھ، اٹھ ہن کبوتر ہو جانے تے یعنی کہ کھڈا بھر جانا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ جی، کھیر دا پیکٹ تے میں پا تا، پر جیہڑی ایہہ ڈوئی ہے نا، ماشاءاللہ، جیہڑی میں لے کے سی چھوٹی جیہی بیبی ڈوئی، ایہنوں اج میں پہلی واری استعمال کیتا، اور کیتا وی مٹھی چیز دے وچ ہے، یعنی کہ کھیر چ۔ الحمدللہ جی، کھیر میری تیار ہو گئی ہے تے نال ہی میں کہیا چلو برتن دوسرے دے وچ کڈھ کے رکھ دینی آں۔ ایہہ والا برتن جیہڑا دھون واسطے رکھ دینی آں تے جدوں کھیر ٹھنڈی ہو جائے گی، فیر ایہنوں بیٹھ کے تے منجنا۔ الحمدللہ جی، کھیر تے میری تیار ہو گئی ہے تے ہن ٹھنڈی ہون واسطے رکھ دینی۔ جدوں ٹھنڈی ہو جائے گی تے فیر ایہنوں استعمال کراں گے۔ تے اونی دیر جی مینوں دیو جی اجازت۔ تے اج دے ولاگ دا اسیں ایتھے اینڈ کراں گے۔ امید کردے میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آئے گا تے ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی نوں شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو جی۔ اللہ حافظ۔